Yeah.
تشریف لیندے نے بی بی آپ کی مرہم پٹی کر دے نے اور چاکو دا جڑا زخم ہوے او ٹھکون دسدا ہے لیکن اگر ضرب ہوے وٹے دی یا روڑے دی او دی سوچ بھی پیندی ہے تے خون وی رستا ہے بی بی پاک آپ اپنے بابا دی مرہم پٹی کر دی نے اللہ پاک دیکھتا ہے تے فرشتیاں نو حکم دیندا ہے کہ جاؤ میرے محبوب دے در تے جاؤ تے جا کے میرے محبوب دی سیوا کرو جبریل آندے نے آ کے دروازے وچ کھڑے ہو جاندے نے اندر بی بی اپنے والد محترم دیاں مرہم پٹیاں کر رہی ہیں فرشتے کہندے نے کہ جبریل سانو جس کام واسطے اللہ پاک نے کڈیا ہے ساری ڈیوٹی لاؤ اسی اپنا کام کریے جبریل فرماندے کہ فرشتے تانوں پتہ نہیں کہ بی بی پاک بی بی جنہ دے بوئے تے اسی اجازت بغیر نہ گنی سکدے اپنے بابا دی مرہم پٹی کر رہے ہیں فرشتے کہندے نے کہ دو جہاناں دا بادشاہ ہے رب نے سارے خزانے اپنے محبوب نوں دے دتے نے تے اسی انہاں دی خدمت واسطے حاضر ہوئے ہیں فرشتے فرماندے نے کہ ساری ڈیوٹی لاؤ اگو جبریل علیہ السلام فرماندے نے کہ تانوں پتہ نہیں کہ نبی پاک کل جہاناں دے بادشاہ نے لیکن اے جڑی خدمت ہے مرہم پٹی دی بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے سے جبریل فرشتیاں نوں کہن لگے نے نبی آسرا نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی آسرا کل جہان دا نبی دا آسرا اے ماں حسین دی نبی آسرا نبی آسرا
مریم باجرا بہوا جیا مریم باجرا بہوا